پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ سید علی گیلانی بھارتی قبضے دے خلاف مزاحمتی علامت اور کشمیری عوام دی تحریک آزادی کشمیر دے واسطے مشعل راہ سے سید علی گیلانی دی میراث مقبوضہ جموں کشمیر دی موجودہ اور آن والی نسلاں دی رہنمائی اور حوصلہ افزائی کرنی آسی۔ سید علی گیلانی دی مسئلہ کشمیر دے واسطے زندگی پار دی جدوجہد تاریخ کشمیر وچ سنہرا حرفاں دے نال لکھی جاسی۔ انہاں دی ساری زندگی پاکستان دے نال جموں کشمیر دے علاق تے پرجوش وکیل اور حامی ہونے دی بہت بڑی علامت آسی۔ کل جماعت حریت کانفرنس دا آخنا ہے کہ اساں پاکستانی ہیں اور پاکستان اساں دا ہے، ان نعرہ سید علی گیلانی سونی لایا آسا اور پھر اس دے اوتے ساری عمر ڈٹے رہے۔ کل جماعت حریت کانفرنس کشمیری عوام تھی سید علی گیلانی کو انہاں دی پہلی برسی دے موقع دے اوتے شاندار الفاظ خراج عقیدت پیش کرنے دے واسطے 1 ستمبر کو سری نگر وچ حیدر پورہ دی طرف مارچ کرنے دی اپیل کیتی ہے۔ کل جماعت حریت کانفرنس کشمیری عوام تھی آخیا ہے کہ وہ بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے جاری جدوجہد آزادی دے واسطے قائد حریت سید علی گیلانی دی پہلی برسی دے موقع دے اوتے پورے مقبوضہ جموں کشمیر وچ مکمل ہڑتال کر کے بھارت اور پوری دنیا دے اوتے یہ گل واضح کر دین کہ کشمیری عوام اپنے شہید قائد دے مشن کو ہر حال وچ جاری اور ساری رکھ سن اور بھارت تے غاصبانہ اور ناجائز قبضے کو کسی بھی صورت وچ قبول اور تسلیم نہ کر سن۔ سید علی گیلانی کو خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ انہاں دے مشن کو مکمل کرنا ہے۔ سید علی گیلانی سن تنازع کشمیر دے اوتے اپنے غیر متزلزل موقف دی وجہ تھی کشمیریاں دے دلاں وچ بہت زیادہ پیار پایا ہے اور بھارت کشمیری عوام دی سید علی گیلانی تھی محبت جڑی ہے وہ کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتا۔ بھارت دی بدنام زمانہ تیاڑ جیل وچ نظربند کل جماعتی حریت کانفرنس دے رہنما شبیر احمد شاہ، نعیم احمد خان اور غلام احمد گلزار اور سن قائد حریت سید علی گیلانی دے مشن کو ہر صورت وچ جاری رکھنے دے کشمیری عوام دے عزم دا اعادہ کیتا ہے۔ کل جماعتی حریت کانفرنس دی اکائی جموں کشمیر مسلم لیگ سن تحریک آزادی دے عظیم قائد سید علی گیلانی کو انہاں دی پہلی برسی دے موقع دے اوتے شاندار خراج عقیدت پیش کیتا ہے۔